अगर आपने अभी तक हमारा चैनल सब्सक्राइब नहीं किया तो अभी सब्सक्राइब करें और बेल आइकॉन को क्लिक करके हमारी लेटेस्ट वीडियोस के बारे में अपडेट जानें। ओ महबूबे कुल सोना खत्म है रसूल जिथों लंघदा
حضور نبی پاک سرکار دو عالم عبداللہ دے گھر آپ دا نور ظہور ہویا اما حلیمہ ہوندی ہے بہت غریب ہے مانگی دا کیے لسی دا کیے در تے آ کے بیٹھ جاندی ہے اما حلیمہ حضور نبی پاک نو گود وچ پایا مختصر گود وچ پا کے داچی دے اسرار ہوئے کہ کس طرح اپنے گھر وچ جا کے اللہ سے فرمایا اے میرے نوری فرشتو کہ اما حلیمہ دا تھارا جڑا کدے سڑنا پھینکنا نہیں اللہ کی کریے جنت دے مقام دے پاسے تفویض کر دو اور اپنے گھر جا کے اما حلیمہ نے کس طرح اپنی مائیاں بیٹیاں نو بیٹیاں نو جھولا جھڑے دیا ذرا توجہ ہو رہا پڑھی سبحان اللہ نبی کملی والے دی جلوہ کرے دے بڑا ہی سجایا علی ماں کا ڈھارا محمد دی نوری تجلا لیا رو عرش بنایا علی ماں کا ڈھارا بنورانی گھٹاوا دتمبو سیتنی اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔